أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون۔ واجب الاحترام کہ 7 بچیاں نے قرآن پاک مکمل یاد کیتا ہے اور حافظ قرآن بن کے الحمدللہ فارغ ہو چکے نے۔ رب العالمین انہاں دیاں کاوشاں کوشاں محنتاں نو اپنی رحمت نال مقبول و منظور فرمائے۔ میں بلا تمہید بطور حصہ 1-2 باتاں کہہ کے تواڈے کو اجازت چاہاں گا جو میرے ذمے عنوان نماز دے حوالے نال محترم ربانی صاحب نے لگایا۔ نماز بہت بڑی سعادت ہے اگر کسی نو نصیب ہو جائے، اور نماز اسلام دے ان 5 ارکان چوں ایک رکن ہے جنہ دے متعلق کائنات دے امام جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ ہو، جاپدہ جلیبیاں تھلے ہو گئی یعنی اگو پھر پراتاں دی تیاری ہون رہی ہے، پھر بھی ٹھلے ٹھلے ہو صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام نے 5 جیڑیاں بنیادی اسلام دیاں بنیاداں بیان فرمائیاں نے، ارکان اسلام دا تذکرہ فرمایا، انہاں جو ایک نماز ہے۔ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت دے نکلے الفاظ آپ فرماندے نے بنی الاسلام علی 5 ہے مضمون ذرا اوکھا جے ہے پر تھانوں سننا پینا ہے، چاہو پاویں نہ چاہو کچھ نہ کچھ میں کہنا تے ہے۔ بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رَمَضَانَ۔ زبان نبوت نکلے الفاظ نے، کسی عام عالم دین دی بات نہیں، کسی خطیب دی خطابت دا رنگ ٹنگ دے انداز نہیں، کسی ادیب دے علم اور ادب دا انداز دے طریقہ نہیں، اس زبان جو نکلے الفاظ نے جس زبان دے متعلق کائنات دا رب آپ کہہ رہے ہیں، آپ اعلان کرا رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ۔ جاگ دیو نا ماشاءاللہ، اجے میرے بعد بیکھو لینا لگیا تے اینے کوئی اجے اندر بھی بیٹھے اچھے تھی جان چھوڑتی نہیں نظر آ رہی تو آٹی ماشاءاللہ مفتی جماعت حضرت مفتی کفایت اللہ شاکر صاحب وٹو صاحب، اور میرے بعد 2-3 ربانی بھی نے، حافظ عمران ربانی، صدام ربانی، آصف ربانی، اور امیر حمزہ صاحب نے جیڑی گل آکھی نا کونو ربانیون، سارے ہی ربانی ہو جاؤ، اللہ دے خدا سب ربانی نے، غور کرے آجے ذرا، اور سب تو وڈی گل سید عبدالغنی ماشاءاللہ تسی جمعہ بیکھو ماشاءاللہ سیدھے ہی جنہیں کوفے مکیوں ماشاءاللہ لے کے آئے نے، اللہ انہوں
سلامت رکھے مولانا ہارون یاسر بگوی حفظہ اللہ، اللہ ان تمام علماء کرام دیا عمرہ اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے. غور کریا دے ذرا توجہ کریا دے. آمینہ دے لال علی اس زبان دے الفاظ نے جدے بارے قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ. شان مصطفیٰ، شان صحابہ، شیر ربانی حضرت مولانا حنیف صاحب ربانی. وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اس زبان دے پیارے اسلام دی بنیاد پنجا چیزاں تے شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. زبان تو اقرار کرنا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں. آمینہ دے لال علیہ السلام آپ نبی اللہ دے آخری نبی اور پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں وَإِقَامِ الصَّلَاةِ. اوہ عقیدے دی ابتدا کتھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اور او دے اندر سب تو پہلا جدا نمبر اقام الصلاة. نماز ادا کرنی ہے. مسلمان اپنے آپ نو کہن والا او دا حق تے فرض ہے اپنے آپ نو نماز دا پابند بنا لے. اور ایتھے رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. اللہ فرما رہے ہیں قد افلح المؤمنون. مومن فلاح پا گیا، مومن خلاصی پا گیا، مومن کامیاب ہو گیا. اے عرش والے ربا مومن ہے کون نے؟ فرمایا الذین هم فی صلاتهم خاشعون. اپنیاں نمازاں اندر خشوع پیدا کر دینے، خضوع پیدا کر دینے. اے نہیں نماز لاہور پڑھن دیا تے سوچن دیا پنڈی جانا ہے تے کیویں جانا ہے تو بڑی بھئی ہے. نماز ایتھے پڑھ دے جامعہ ربانیہ دے اندر سوچن دیا دکان کیڑے ویلے جا کے کھولاں گا، دکان کیڑے ویلے بند کراں گا. نماز کتے پڑھ دے سوچ کتے وے، نماز کتے پڑھ دے ذہن کتے وے، نماز کتے پڑھ دے دل کتے. دعا کرو اللہ سانو نمازاں جو خشوع خضوع دی توفیق عطا فرمائے. ورنہ ساڑیاں نمازاں دا حال تے اے یہ انہیں ہے امام صاحب خرے بھول گیا نے 3 رکعتاں پڑھیاں نے، انہیں نہیں 4 ہی پڑھیاں نے. انہیں ہے حاجیاں کو پوچھ لو اے ماشاءاللہ بڑے خشوع خضوع نال نماز پڑھ دے نے تے انہاں نوں زیادہ پتہ ہونا ہے رکعتاں پوریاں ہوئیاں نے کہ نہیں. حاجی بھی آندے نے جاپدہ 3 ہی ہوئیاں نے اگے 4 دکاناں دا حساب کر لیندا سا اج 3 دا ہی ہویا ہے. جاپدہ 3 ہی ہوئیاں نے. ساڈیاں نمازاں انج دیا. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرمائے. اللہ ذوالجلال فرماندے نے الذین هم فی صلاتهم خاشعون. تے جنہ لوگاں نے اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع پیدا کر لیا اللہ دی قسم ہے اسی تے نماز دے اندر سوچاں کئی ہوندیاں نے، پروگرام کئی بنا لینے جیڑی گل اونج یاد نہیں ہوندی وہ سانو نماز دے اندر یاد آ جاندی.
جاندی ہے ذرا غور کرے آجے اللہ والے جنہ اپنا تعلق رب نال جوڑیا ہوندا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک غزوے تو واپس تشریف لے آ رہے ہیں رات دا سناٹا میرے پاک پیغمبر علیہ السلام ارادہ فرمایا ایتھے آرام کر لینے اگلا دن چڑھے گا پھر دوبارہ سفر جاری کر لانگے نبی پاک علیہ السلام نے صحابہ نو ٹھہرا لیا تے میرے آقا فرماندے نے کون ہے جیڑا اج اس قافلے دا پیرا دے گا اس جماعت دا پیرا دے گا دو نبی دے پروانیاں دی ڈیوٹی لگ گئی ہے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ حضرت عباد بن بشر رضی اللہ تعالی عنہ یہ دوویں پیرے واسطے کھڑے ہو گیا نے یہ نبی دے صحابہ دا پیرا دین لگے نے صحابہ آرام فرما رہے نے یہ دو ساتھیاں دی ذمہ داری تے ڈیوٹی ہے حضرت عمار بن یاسر فرمان دے نے یار دوویں جو جاگ دے روانگے تے فیدہ تینا زیادہ نہیں ہونا انج کرنے میں چٹ آرام کر لینا تے تسی پیرا دے پھر تسی آرام کر لیا دے میں پیرا دے لوانگا میرے آقا علیہ السلام دا پروان حضرت عمار بن یاسر آپ آرام کر لگ بیندے نے تے حضرت عباد بن بشر رضی اللہ تعالی عنہ یار خشوع خضوع ایدہ نام ہے بندہ رب دے سامنے کھڑا ہوئے تے پتا ہوئے میں رب نال گلاں کر رہا ہوں میرا رب میرے نال ہم کلام ہے میں اپنے رب نال ہم کلام اور بندہ جو زبان تو ایک ایک حرف آندہ الحمد للہ رب العالمین اللہ فرمان دے نے حامدانی عبدی ویکھو میرا بندہ میریاں حمداں بیان کر دے بیان بندہ آندہ الرحمن الرحیم اللہ فرمان دے نے اسنا علیہ عبدی ویکھو میرا بندہ میریاں سناواں بیان کر دے بیان بندہ آندہ مالک یوم الدین اللہ فرمان دے نے مجدنی عبدی ویکھو میرا بندہ میریاں بزرگیاں بیان کر دائے بیان اور یا نبی دے تربیت یافتہ اے نبی پاک علیہ السلام دے شاگرد نے نبی دا غلام کھڑا ہے سوچیا بھئی مقصد دے پیرا دے نہیں ہے نا تے سون دی بجائے بین دی بجائے چلو میں کھڑے ہو کے بھی تے پیرا ہی دینا تے میں 2 رکعتاں ہی پڑھ لوں پیرا ہی دینا نا جلیبیاں پھر کھا لیا جو پیرا ہی دینا نا تے چلو میں کھلو کے نالے 2 رکعتاں پڑھ لینا نالے پیرا بھی ہو جائے گا دشمن کو سجیوں کھپیوں فیندہ بھی ہوئے گا انہوں بھی اندازہ ہو جائے گا نبی دا غلام کھڑا حضرت عباد بن بشر رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے آپ نماز ادا کرن لگ پہ نماز پڑھن لگ پہ ہنیرا سی نا تھوڑا باتا ہنیرا سی کو رات دی روشنی بھی سی دوروں دشمن دی نظر پئی دشمن نے سمجھیا ایک کوئی پیرا دین واسطے بندہ کھڑا ہے حفاظت واسطے کھڑا انہیں نشانہ بن کے تیر ماریا تے حضرت عباس انہاں دے پٹ تے آ کے تیر لگا نماز نہیں چھڑی تیر کٹ کے سیڑ تے سٹ دیتا ساڑیاں نمازاں نہیں دعا کرو اینج دی نماز اللہ نصیب فرما دے تیر کٹیا تے نماز جاری رکھے
دشمن نے دوسرا تیر ماریا پھر نماز جاری رکھی دشمن نے تیسرا تیر ماریا پھر نماز جاری رکھی حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ آنکھ کھلی تے ویکھیا قریب ہو کے تے پریشان ہو گیا جسم خون نال لت پاتے کپڑے خون نال بھرے نے تے تھوڑی دیر ہن ویندے نے پے اے تے اللہ دے قرآن دیا تلاوت کر دینے پہ فارغ ہوئے فرمان لگے یار گل سنو جدو پہلا تیر دشمن نے ماریا سے تسا مینوں کیوں نہ جگا دیتا کیوں نہ تسا سلام پھیر دیتا پھر دوسرا تیسرا تیر آیا کیوں نہ تسا سلام پھیر دیتا فرمان لگے عمار یار کی پوچھنے میں سورہ الکہف پڑھدا سا پیا تے میں آکھیا ہن پوری کاری لینی چاہیے میں سوچیا ہن اینوں پورا کاری لینا چاہیے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون حضرت عروہ بن زبیر رحمت اللہ علیہ اللہ دے بڑے برگزیدہ بندے تابعین نے بہت بڑے تابعین نے تے انہاں دی طبیعت خراب ہو گئی ڈاکٹراں نے طبیباں نے حکیماں نے آکھیا انہیں حضرات تہاڈی لت کٹنی پے گی کہنے لگے اگر مجبوری ہے نہیں ہے تو بغیر گزارا ہوندا تے کٹ دیو انہاں کہا جی کٹن واسطے ضروری ہے کہ تانوں کوئی ایسا دوا پلائی جائے جدے نال تسی بے ہوش ہو جاؤ تاکہ تانوں لت کٹیے تے تکلیف نہ ہووے فرماندے نے جیڑی شے بے ہوش کرے میں او پین واسطے تیار نہیں جیڑی شے بے ہوش کرے میں او پین واسطے تیار نہیں انہاں آکھیا جی مجبوری ہے اے دے تو بغیر لت کٹاں گے تواڈے واسطے پریشانی ہوئے گی فرماتے نے اچھا میں تانوں ایک طریقہ دسنا جی دسو فرمان لگے میں نماز نیت لینا اے جے نماز جنوں نماز آندے نے میں نماز بلکہ مینوں یاد آیا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے ایک موقع تے بیان فرمایا سی کہ مولانا محمد ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے رحمت دیاں بارشاں نازل فرمائے مولانا دی طبیعت خراب سی شیخ الاسلام مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ انہوں نے اپنے کول بلایا جی تہاڈا کوئی آپریشن کروانے ہیں مولانا میر رحمت اللہ علیہ نو کلورو فارم سنگھان لگے ہونتے بڑے جدید دور آ گیا طریقہ آ گیا سنگھان لگے مولانا فرمان لگے کی کرن لگے ہو کہن لگے جی تانوں بے ہوش کر کے آپریشن کرنا ہے فرمان لگے بے ہوش ہوندہ مطلب ہے بھی ایک نیند دی قسم ہے تے میرے مصطفیٰ نے فرمایا سون تو پہلا سورہ ملک پڑھ لیا تے میں ذرا سورہ ملک پڑھ لا پھر کر لیا جے تسی او حکیم ڈاکٹر خود آندہ ہے ڈاکٹر آندہ ہے اسی سوچا بھی دو چار کو جنتر منتر ہوں گے تو پڑھ لیا اخیر ایسا دیکھے ابھی وہ جیوں شروع ہوئے بابے ہو رہی جیوں شروع ہوئے مقام دا نہ ہی لیندے ایسے سوچے بھئی چلو ہن اپنا کام تے کرنا چاہیے دا اساں کلورو فارم سنگھا دیتی آندے نے جب تک سورہ ملک ختم نہیں ہوئی بے ہوش ہو کے بھی بابے ہوری پڑھ دے ہی رہ اینے لاہوریوں تو اڈے اسلاف جنہ تو اڈی جماعت دی خاطر مصطفیٰ دی عظمت دی خاطر مصطفیٰ دے صحابہ دے دفاع دی خاطر کتاب و سنت دا اعلان کائنات دے کرن دی خاطر ہر دکھ برداشت کیتا ہے لیکن جھکنا گوارا نہیں کیتا آج بھی اہل حدیث دا بچہ انشاءاللہ الرحمن وہ جماعتیں ماں جانا برداشت کر لیں گے لیکن کتاب و سنت یہاں جانا گوارا نہیں کر
حضرت عروہ بن زبیر فرمان لگے رحمتullah علیہ او دا طریقہ ہے وے میں نماز پڑھنا تے تسی اپنا کام کری جائے جے میں اپنا کری جاواں آندے نے نماز نیتی ڈاکٹراں نے لت کٹ دیتی تے پتہ بھی نہیں لگا لت کٹ دیتی تے پتہ بھی نہیں لگا میں نا اے عظیم لوگ نے جنہ دے بارے قرآن آندا الذین هم فی صلاتہم خاشعون اپنی نمازاں دے اندر خشوع خضوع پیدا کرنے والے اور میں قربان جاواں حضرت علی بن حسین نام انہاں دا سی ویسے مشہور نام زین العابدین بڑا معروف نام ہے زین العابدین رحمتullah علیہ کیفیت میں حج دی تیاری کرن لگے تے احرام بن لیا زبان تو لبیک دا ترانہ پڑھن لگے نے تے جسم تے لرزہ طاری ہو گیا تھر تھر کمبن لگ پہنے لرزہ پر اندام نے کسے پوچھیا حضرت انہیں پریشان حج تے بڑا اللہ دی توفیق تے او دی مہربانی دا ایک صلہ حضرت حج دا احرام تے لبیک کہن تو تسی گھبران دے ہو پیا فرمان لگے مینوں ڈر لگدا ہے میں کتے لبیک آکھاں تے اگوں جواب ملے لا لبیک تیری حاضری قبول نہیں مینوں ایس چیز تو ڈر لگدا پیا میرے بھائی پہلی گل اے نماز ادا کرنی ہے اور نماز بھی ایسی جدے اندر انج دا خشوع خضوع پیدا ہوئے ورنہ اللہ ذوالجلال دے دربار دے اندر پیش تو ہونا اور پتہ دے قرآن نے بیان فرمایا کئی ایسے بد نصیب ہوں گے ایسے قسمت دے مارے ہوں گے جنہ دے بارے قرآن نے دسیا جہنم چ سڑ دینے پہ تے جنتی انہاں کولو سوال کر دینے ما سلککم فی سقر اور کی گالے ساڑھے ہی کچھ لگ دے لانے ہو ساڑھے ہی رشتہ دار ہو کٹھے ہی رہی دے بہن دے کھلون دے سا تے کی ہویا جہنم چ سڑن دے ہو آندے نے ساڑھی بد نصیبی لم ناکو من المسلین اسی او بدبخت بد نصیب جڑے نمازاں نہیں سن پڑھیا کر دے لم ناکو من المسلین نماز اللہ دے دربار دے اندر جواب اے دے بارے دینا پینا جیم جدوں وچ قبر جائے گا جیم آکھے جدوں وچ قبر جائے گا پوچھن گے نماز پھر پچھوتائیں گا جیم آکھے جدوں وچ قبر جائیں گا پوچھن گے نماز پھر پچھوتائیں گا اوتھے روویں کرلاویں نالے ملے تالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں قبر وچ جانا ہی اللہ دے دربار اندر پیش ہونا تے نماز قیامت دے دن سب تو پہلا سوال وہ ہے نماز دا ایس پیپر چوں اگر پاس ہو گیا تے انشاءاللہ باقی بھی اللہ مہربانی تے اپنی رحمت فرما دیں گے دعا فرماؤ اللہ سانو ساریانو پکے سچے نمازی بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے